حسین بانیان کے رزق میں اضافہ فرمائے، پریشانیوں کو دور فرمائے، اور کچھ مومنین بے گناہ قید ہیں ان کو مولا رہائی دے، اور جتنے بھی حضرات تشریف لائے ہو کونین کے مالکن قدم بقدم آپ کو اجر عظیم عطا فرمائے. اور بڑے خوبصورت انداز میں مبشر پڑھ رہا تھا، یہ چار مصرے ملک مختار کو میں نے لکھ کے دیے، وہ آپ کی نظر کر رہا ہوں. ابھی تھوڑے دن ہوئے ہیں، ہر جگہ پہ پھر دھماکے شروع ہو گئے، تو دعا کیجیے گا ملک میں استحکام رہے. جو چار مصر کو یوں تھے، ان پردہ غیب ہٹاون دے، میں دشمن اسلام سے کہہ رہا ہوں، ان پردہ غیب ہٹاون دے، ان حیدری تیغ چلاون دے، تیرے مقصن تھوپ تیرے مقصن شوق دھماکیاں دے، ایک واری بارواں آون دے. جتنے جتنے بارہویں کی آج کی خوشی میں شریک ہو، اتنی باواز بلند سلوات پڑھیں کہ بارہواں بھی راضی ہو جائے. اللہ ما صلی اللہ ہے ذات خدا احمد مختار سے پہلے. ایک چینل لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ. ہے ذات خدا احمد مختار سے پہلے، یہ دو ہیں فقط حیدر کرار سے پہلے. جتنے عقیدے والے بیٹھے ہو، بابا جی بیٹھے ہیں، وہ ذاکر بعد میں ہیں، آزادار پہلے ہیں، پہلے دیکھنا پہلے ہیں، پہلے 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 حیدر کرار سے پہلے. کرتا ہی نہیں تھا کوئی گھوڑوں کو سلامی، اے سبط پیغمبر تیرے راہوار سے پہلے. اے سبط پیغمبر تیرے راہوار سے پہلے. چلو جو ملنگ بیٹھے ان کے لیے شعر پڑھ دیتا ہوں. بیٹھے جو علی تخت پہ، تو تخت یہ بولا، حق مجھ پہ نہیں تھا میرے حقدار سے پہلے. بیٹھے جو علی تخت پہ، تو تخت یہ بولا، حق مجھ پہ نہیں تھا میرے حقدار سے پہلے. چلو حسین تین کو آیا ہے، کتنا بڑا حسین ہے. میں کہتا ہوں مولا حسین، ہزیان کی تہمت تیرے نانا پہ لگی تھی، اس نو کے سنا پر تیری گفتار سے پہلے. بعد میں کسی کو جرت نہیں ہوئی. بیٹھے ہو، چلو مولا امام حسین سب کو راضی رکھے. تو میں خاص کر کے بابا جی کا شکر گزار ہوں کہ وہ تشریف لے آئے، اور آج کی اس ساتھوں میں وہ بھی شریک ہیں، اور دور تک مجمع ہے نیاز مولا. جشن پڑھا بھی جاتا ہے، سنا بھی جاتا ہے، منایا بھی جاتا ہے. ذاکر کے ساتھ جب جب آپ تعاون کرتے جائیں گے، ذاکر بڑھتا جائے گا، جشن کی رانائیاں اور بڑھتی جائیں گی. ٹھیک ہے، تو نیاز مولا بابا جی کی آمد اپنی اپنی عبادت کے لیے، پہلے آدمی سے لے کے آخری آدمی تک. کلندر کا موسم ہے، دونوں ہاتھ بلند کر کے بولو بولو، سخی لال کلندر علی. بابا سید نور عمران شیرازی صاحب، اور ان کے بعد کافی زاکرین کی لمبی فرست موجود ہے، انشاءاللہ وہ خطاب کریں گے. سارے حضرات سے پھر گزارش ہے کہ بانیان مجلس کے جتنے لوگ بیمار ہیں، بھائی بیمار ہے، مولا شفائے کلی عطا فرمائے اور پریشانیاں دور فرمائے. اپنے لیے بھی دعا کیجیے گا، تھک کے نہیں بابا جی، بلند سلوات پڑھ دیجیے گا. دعائے ظہور ایمان، بسم اللہ الرحمن الرحیم، رب اشرح لی صدری ویسر لی امری، اللهم کل ولیک الحجت ابن الحسن، صلواتک علیہم وعلی آبائہ فی حضر سعادت و فی کل حسن، من سعادت لیل و النہار ولی محافظ قائد و ناصر و مدد عطا و تسکن و مرزقۃ.
یا رب محمد و آل محمد واجل فرج آل محمد اللهم صل علی محمد و آل محمد. صلوات پڑھو بھائی سارے صاحبان. ماحول بناؤ جشن علی. صلوات سناؤ جناب. ایک ایسی صلوات پڑھو اللہ راضی ہو جاوے. نعرہ تکبیر. سب بولو بھائی نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. نعرہ حیدری. حق دا امام یا علی ولی. سب بولو حیدری. علی علیہ السلام. عزت سادات تے صلوات ہو جاوے. امام زمانہ دی آمد تے کھلے چہرے نال صلوات پڑھو. سب تو پہلے تمام دوستاں بھائیاں نوں سادات غیر سادات شیعہ سنیاں نوں مولا دی آمد مبارک ہو، بلکہ سارے دا سارا مہینہ مبارک ہو. اللہ نے اے او مہینہ بنایا ہے جس مہینے چ غمی نے ساریاں دیاں ساریاں خوشیاں. تے جڑا بندہ آج خوش نہیں ہوندا انشاءاللہ گھر ونجے تے مر ونجے. ایتھے آندن موالی، ایتھے آندن منن والے. بھائی او بہ وان جے وچ آ کے تے دو پھوارے میرے تے سٹ چھوڑیا تو کچھ نہیں. ہو گیا بسم اللہ کرنا زندگی ہونے بڑے سونے انتظام. میری دعا ہے مولا پنجر پاک اس پورے خاندان نو آباد و شاد رکھے، زندگی چ کہیں دے محتاج نہ ہو. انشاءاللہ تہن اے خوشیاں نصیب ہوں. کیڑے پاس بلبلے آ رہے ہیں؟ ہتھے کون بیٹھا ہے؟ چلو بھائی. واہ بھائی واہ، چس بنائی. انجے جشن ہوندے جی میں ماحول بنے ہوئے. کوئی بندہ اتو خالی نہ جاوے. تہاڈیاں دعاواں قبول ہون. جڑے بیمار ہیں مولا صحت دے، جڑے بے اولاد ہیں مولا زندگی والے پتر عطا فرمائے. اس ویلے تائیں کوئی ادادار دنیا تو نہ ٹرے جب تک بھین براواں دا زوار نہ بن جائے. اس پکھے والے دی زندگی دراز ہو، تہاڈیاں زندگیاں بانیاں دی زندگیاں ہو. جڑیاں دعاواں میرے ذمے لگیاں ہوئیں مولا پنجر پاک ہر ادادار دی دعا انہاں خوشیاں دا صدقہ قبول فرمائے. اجازت ہے صاحبان فکر، صاحبان معرفت جناب نوکری بادشاہاں دی شروع کراں. پچھلے سال دا گیپ آیا ہے نا، وہ پچھلی بھی کسر جمع کڈنی. جشن پڑھے نہیں بندے، پڑھائے بندے. سمجھ آئی؟ جشن منائے بندے. جی تسا تھوڑا جا میرے نال سپیڈ ودائی نہ تو وات وکھیا بھائی شتری گھوڑے آر میں بھائی. قرآن پلتا رہا ہے نبی کے سینے میں. بڑی مولا تیرے بابے دے درجات بلند کرے. میں آونا ہا خدا گواہے صرف رجب شعبان آئی آج بھی پروگرام بنایا ہوئے. میں چلو آکے فاتح امام حسین علیہ السلام دے بہت بڑے ازادار ہی آکے جیڑے مومن ہوں دے ازادار ہوں. اپنا طالب حسین در صاحب مولا درجات بلند فرمائے. قرآن حسین و منی و آنا من الحسین جیڑی ہیں انہا ڈیوٹیاں دیتی ہیں نسا نہ دے سکتے. دشمن اچھ کھلو کے آل محمد فضائل تے قصیدے پڑھنے اوکے ٹھیک ہے. حسین میرے بچ ہوں تو میں میرا بچہ میں نے ویکھنا میں حسین چوں. اس دا میں ترجمہ کرنا لگا. قرآن پلتا رہا ہے نبی کے سینے میں. فرانٹ تے بیٹھ کے جڑا بندہ سیر نہ ہلے سی میں توڑ لگا ہوں ٹھیک ہے. قرآن پلتا رہا ہے نبی کے سینے. سیدہ نال نہ بلے سو تو بات ویسو کیڑے پاس ہے. ہاں زندگی میں تو آڑی ہیں بھائی جلدی ہے میرے بچے جلدی بو.
قرآن پلتا رہا ہے نبی کے اس سے ربائی تے قرآن دی قسم ہے او تسا عرشاں تے لگ وینا قرآن پلتا رہا ہے کرما لا بہوانج او زندگی ہوے تیری بسم اللہ کراں لا بھئی نکی گینگ وی چنگی بھلی توری ودی ہے خیر کو نہیں اے ساڈا بھی بچپن ہوندا تے انج ہوندا بس او شرلیاں پھٹاکے بازار اج مرے دے نال میں تے یاد بچپن اس ویلے 12 ملا اج کل تو رواج کو نہیں اگے او مسارے جے ہوندے یاد ہے تہن تو میں آپ بنواندا ہوندا اس تو بعد تو چوہے لینے نا تے جس ویلے مومن باہر نکلے تے پیرا وچ میں ٹھاک مارنا تے پھٹاکا ہونا تے آپ بھج ہوں تو بعد دور یہ جا گیا نا فاسٹ دور ہے قرآن پلتا رہا ہے نبی کے سینے میں حسین بھی اسی سینے کا زین لگتا ہے آہا اے بھوانا ہے یا تھوڑا جا معیار سماعت بلند کر حسین دا واسطہ نے حسین بھی گلفام بھائی حسین بھی اسی سینے کا زین لگتا ہے بندہ کیڑا جڑا جشن چایا تھا بول نہیں سکتا حسین بھی اسی سینے کا ذہن لگتا ہے میں نے ویکھی ٹوپی آ لیا حسین بھی اسی سینے کا ذہن لگتا ہے اور حسین چپ ہو تو بالکل قرآن جیسا ہے قرآن بولے تو بالکل حسین لگتا ہے زندہ باد زندہ باد جیو پائے اشارہ دیتے رہو ہزار دفعہ آکھا نوکر نعرے مارو بھائی نعرے مارو بڑی مہربانی حق دا امام یا علی ولی رولے پورے ورلڈ وچ پے ہو ربائی وا چنگی آ گئی نبی دیاں چار بیٹیاں انجے رولے مینو توحید دی قسم ہے کائنات وچ اکو زہرا ہے ساکے بھائی ربائی سننی ہے تہاڈی زندگی دراز ہوے تہاڈیاں لکھیاں چیزاں ساری زندگی میں پڑھنی ہے تہاڈی زندگی ہوے تہاڈی زندگی نال میری بھی زندگی بہت بڑا لکھا رہی یہ جی کلم خدا گواہ کسی چاہنی نے ہر کسی اپنے اپنے انداز نہ لکھنا ہوں دے نبی دیا چار بیٹیاں میں آدھا اگر چار منہ ہیں بہیاں ترہ ہیں انہ دی کوئی نہ کوئی اولاد ہو سی میری غلط جواب دے نبی علی کا اساسہ کہاں سے لاؤ گے نبی علی کا اساسہ کہاں سے لاؤ گے جو دے خدا کو دلاسا کہاں سے لاؤ گے جو دے خدا کو دلاسا کہاں سے لاؤ گے سچا میں نے ویکھی جو دے خدا کو دلاسا کہاں سے لاؤ گے میں چار بیٹیاں گھر مان لوں محمد کی حسین جیسا نواسا کہاں سے لاؤ گے کیا بات ہے نوکر نوکر آواز بھائی تھوڑا جا کھول سبحان شیطان مون رجیم بسم اللہ الرحمن ہم آن رحیم صلوات الحمد لله رب العالمين
والعاقبة للمتقين والجنة للمواء. هدينا الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين شفيع المذنبين أبي القاسم محمد مولا وسيعي خليفة وتهي وابنه وبارس علمي علم الأولين والآخرين يا صديق اكبر فاروق اعظم امير المؤمنين جڑ کے صلوات پڑھو سبحان اللہ خطبہ ختم جشن شروع مہینہ کیڑا ہے رمضان شاباش اس مناسبت دے نال رباعی سناون لگا پنجابی دی شابان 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 چاچا تھوڑا جی ہلی سیر تیرے ہلدا پیا تو زبان ہی ہلسی شابان شابان ایڈا سریلا مجمع تے میٹھا تے گوڑا تے شہد والا مجمع ہوئے تے ربائی پچا ون جڑدا ہی نہیں شابان پاک مہینے وچ اے کھلیا چمن ولادا کوئی پنجابی آندی ہے یا کوئی نہ اے کھلیا چمن ولادا اے کھلیا چمن ولادا ہویا کیا ایندی ترے کون شہر مدینے وچ آیا عرش توں چن زارا کیا بات ہے بڑی مہربانی بسم اللہ کر آ جا بسم اللہ کر ایندی ترے کون شہر مدینے وچ آیا عرش تو چن زہرا دا جڑے نوکر بیٹھے ول مال دے آیا عرش تو چن تو وے چنگی میچنگ کیتی ودا کر مال ہے ہیں آیا عرش تو چن بولو اب پچھلے ہو جڑے علم دے کول بیٹھ کھڑے ہو جے بیٹھے ہو آیا عرش تو چن زہرا دا شہرا دا ایندی چار کو غادی آیا ہے
اتے وس پیا ملک وفا دا جوڑی دی سا کے بیاں مد تے دل خوش ہے نجف دے شاہ بڑی مہربانی نہیں پیا ماشاء اللہ بھائی کیا بات ہے بڑا سونا منتر بنایا خدا گواہ مولا پین پاک میرے پتر تین عرشاں تے بخت لاوے تیری پریشانیاں دور ہوئیں تے انشاءاللہ ختم ہو گئے سا میں وعدہ پہ کرنا سائیں پاک لج پا لین وہ تو وے دے کوئی نہیں بھی کون ہے کیا ہے بندے آدھے نیت قرآن دی قسم نہ نیت وے دن نہ حیثیت وے دن صرف آوین سہی خلوص دے نال اس دروازے تے آج ہی انہیں شروع کریں دب میں اگر اجازت دو تو میں قصیدہ سرکار عباس دا سنا دوں اے موڑ جناب دا آؤں جڑے چولے نبی دی تھی جڑے چولے میرے پتر میں ویکھ جڑا پڑھدا پیا اونوں پتہ ہوندا میں کت ٹنگی کھلا اے ہن میں ودھنا ہی ہے گھٹنا تو کوئی نہیں جڑے چولے چاچا ہند کرتے تن ویکھ جڑے چولے جڑے چولے نبی دی دی ہاتھ نال بنائے نے جڑے چولے نبی دی دی ہاتھ نال بنائے نے واسی نہیں لڑی جڑے چولے سبحان اللہ آجو بھائی جلدی بھائی آتے جڑے چولے نبی دی دی ہاتھ نال بنائے نے جڑے چولے نبی دی دی ہاتھ نال بنائے نے جڑے چولے نبی دی دی ہاتھ نال بنائے نے وہ چولے علی دی دی غازی نو پوائے نے بولے یار بولے تھوڑا جا کوئی نعرے والا بندہ بیٹھا ہے جسوزیاں مارنے سارے بولو نا بھائی نا ایڈا وڈا پنڈا لے ہاتھ بلند کر کے پورا پنڈال جگ زماؤں کے بولو بولو سخی لال کلندر جڑے چولے نبی دی دی ہاتھ نال بنائے نے جڑے چولے کہ سمجھیں دے بھائی سید سریلے نہیں ہوندے ہاں جڑے چولے نبی دی دی ہاتھ نال بنائے نے جڑے چولے نبی دی دی ہاتھ نال بنائے نے چولے علی دی دی غازی نو پوائے نے بڑی مہربانی کیونکہ شیر یساں اے ہونی میں لکھوایا ہے اپنا بھائی ثاقب کو
میں تہاڈے سامنے پڑھنا چاہنا. جدا سرکار عباس دنیا تے آئے بتول دے ڈوے پتر دوڑن انج ہاتھ بدائے سرکار عباس سوتے ہوئے پینگے من ویکھنا ادوں شہزادے دوڑن تے میری سین مول بنین نے پتر نچایا تے بتول دے پتر کے پیا دین بار بار ساڈا بھرا آ گیا ہے ساڈا ویر آ گیا ہے میرا سونا بہ بند خدا دا واسطے ہی بہ میرا پتر بہ بند مولتن دو اور پینٹا لے دے ساڈا ویر آ گیا ہے ساڈا بھرا آ گیا ہے اے گل میری سین عمر بنین نے سنی تے ہویا کیا ہے اے عمر بنین آکھے اینج پتر نو چایا سی اے عمر بنین آکھے سردار نے تیرے مختار نے تیرے حسنین دے قدمات ماں ہاتھ رکھوائے نے بول لو بول لو زندگی دراز ہونے کیا بات ہے تیری وفات اسد کے پورا پنڈا ڈو یاد بلند کر کے سارے بلا علی حق علی حق نا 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 خدا گواہ بڑی مہربانی آ گیا بھائی شیر سوادر یالی کیا بات شاباش بس بس کا حوصلہ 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 میرے بچے زندگی ہو بھی حسنین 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 دے قدماتے مات رکھوائے نے حسنین دے قدماں ٹافیاں نہیں مارنی قرآن دا واسطہ نے بے ادبی نہ کیتی کرو بھائی نیاد ہوندی مولت دی اے ایک دوں مارنا یا نانا بالکل ناراض نہیں ہونا میرے بھراؤ یہ عجیب رواج شروع ہو گیا ہے تقدس ہوندا ہے نیاز ہے مولا دی نا اسے نیت لے کے اندر نہ تو سر سٹیں دیو کوئی جپدا پیا کسے سیرج لگدی پئی کسے دی اکھے دی لگدی پئی نا اوتھے کھلو کے سونا ادب نال دیو کو ہور نیاز دیو گے اچھا یا علی علی حسنین دے قدماتے مات رکھوائے نے حسنین دے قدماتے بولو میرے نال مات رکھوائے نے اگلا شیر جلدی بگا جلدی میرے پتر بہ بنجو زندگی ہونے بھائی کیڑا سونا علم ہے ایک واری علم نو ویکھو نا سونا لگدا پیا ہر جاتے سونا لگدا ہے اس علم نو ویکھ کے شیر یاد آ گیا جڑے لوگ یزیدی ہیں ایندے نام تو سڑ دے ہیں ایندے علم تو ڈر دے ہیں اینج منکر کر بل وچ عباس ڈرائے نے بولیا یار تھوڑا جا بولیا زبان رکھدا تے بول نہیں سکدا علی حق علی حق علی حق علی حق علی حق بڑی مہربانی آو بھائی میرے پتروں آو ماشاءاللہ ماشاءاللہ لاؤ بھائی قصیدہ پہلا میں سناون لگا با میں سوزیاں دے جڑا میں کلا پڑھیا کوئی چاس آئیے جب کوئی نہیں
میں سچی دسیا ہی نہ میں رلدا رہا تو بھولدا رہا بسم اللہ کرا میری اما تیری زندگی ہوئے تو میرے واسطے تو دعا کرنی تو میں ساری دعا تن اکٹھی بوری بھر کے دیتی انشاءاللہ لوڑ دی تھوڑ نو سی آل محمد لاؤ جی قصیدہ بہت شاہکار تے تواڈی ذہن مطابق تواڈے ماحول دا قصیدہ پنجابی دا سرائکی دا اے کیڑا سونا ماحول بنے ہوئے یکم شابان بی بی علی دی آمد دو خالی تے ترے نو ترے شابان نو امام حسین علیہ السلام آئے پڑھا قصیدہ بھائی ایک سلوات پڑھ لو بھائی اچھی آواز تے اج میرا سونا حسین آیا ہے تے اج ساڈے دلاں دا چین آیا ہے تے اج میرا سونا حسین آیا ہے تے اج ساڈے دلاں دا چین آیا ہے تے اج میرا سونا حسین آیا ہے تے اج ساڈے دلاں دا چین آیا ہے تے اج میرا سونا حسین آیا ہے تے اج ساڈے دلاں دا چین آیا ہے جشن مناونا جشن مناونا ساڈے دلاں دا چین آ جائے یا علی یا علی واہ ملنگا حق دا امام یا علی ولی نہ قرآن دا واسطہ نے بے سورا نعرہ نہیں مارنا دوے ہاتھ بلند کر کے ولایت دی گواہی دے کے پورا پنڈال بولے نعرہ حیدری تے اج میرا سونا حسین آئے تے اج ساڈے دلاں دا چین آئے تے اج میرا سونا حسین آئے تے اج ساڈے دلاں دا چین آئے تے اج میرا سونا حسین ساڈے دلاں دا چین جیو پائے نہ میں ایک رنگ بناونا چاہنا ایک نواں انداز پیش کرنا چاہنا اگر مہربانی کر سکتے ہو آئے بیٹھے ہو مولا دی آمد دی خوشی مناون واسطے پورا پنڈال جیڑا آج دی رات منگ نہیں سکتا قرآن دی قسم ساری زندگی ہو وات انجی خالی راسی جتنے بیٹھے ہو سارے سودی بنو ذاکر بنو ہاتھ چاہو بھائی جتنے بیٹھے ہو پورا پنڈال
ہاتھ چا کے صرف ہاتھ چاونا نہیں لہرا لہرا کے جی میں آخر تھی میرے نال سارے آخنا اج میرا سونا حسین آیا اج سارے دلوں دا چین آیا ہے بولو پچھلے ہاتھ لے کر لینے قرآن دا واسطہ نہ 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 ایک بار یاد کرو دو باری میں آخساں دو باری تسا آخنا تاکہ تانی زبان یاد ہو ونجے تے اج میرا سونا حسین آیا تے اج ساڈے دلاں دا چین آیا تے اج میرا سونا حسین آیا تے اج ساڈے دلاں دا چین آیا تے اج میرا سونا حسین آیا تے اج پچھلے ہو جڑے علم کول بیٹھو غازی سرکار تانوں پھڑ لینا نے سج گن فرش چین سینا خوش دمن ہوتے آپ خدا میرا مت مت پیا ہے درد مسلے اتنے کھڑ کے تے آنکھ زہارا تے اج میرا سونا حسین آئے تے اج ساڈے دلاں دا چین آئے رک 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 بڑی مہربانی سارے مجسم نور ہیں بولو یار میرے نال سارے سارے نور ہیں پہلا نور محمد مصطفیٰ دا دوسرا نور مشکل کشا دا تیسرا نور جناب زہرا دا چوتھا نور جناب امام حسن علیہ السلام دا پوچھو حضرت عمران تو کیا آخنا چاہنا ہے تین شعبان دا دن چڑھے تے ہویا کیا ہاں بھائی کفار دے پردے جا کے آ گئے آیا پورے پنج پاک ہو گئے کنجوس بندہ سی جڑا نہ بولے سی میرے نال پاڑیاں نہیں کوئی سیٹنگ نال سونے نارا مارا کرو وی پنجی جوان بیٹھے ہو خیر میری یا علی یا علی سارے بولو ہوں میں نعرہ مراوا یا تو مراونا نہیں نہیں حوصلہ حوصلہ حق دا امام یا علی ولی ہاں بھائی پوچھو ذریت عمران ہویا کیا ہاں بھائی اج میرا سونا حسین آیا تے اج ساڈے دلاں دا چین آیا بولو میرا سونا حسین رک جاؤ بھائی رک جاؤ کیونکہ مجمع زیادہ ہے تے وچ کئی بےسورے بھی رل گئے لیکن آج بے سورے بھی سورے چین توجہ میرے پاس ہے ویکھو نکا جا بچہ بھی تاڑیاں مار رہا ہے تو خوش ہو رہا ہے مولے دی زندگی دراز کرے شیر میں سنا منا ہے دعا تسا کرنی کیا کروں ہیں اچھا میں سمجھے کہ دیں موبائل میں نام دوں تے شابان اللہ ایڈا خوش ہویا خدا بندے کریم نے آرڈر دیتا ہے جبریل نو ملیکن نالا انبیاء نالا پرواز کر تے دیر نہ کر جلدی کر جلدی لگا ونج میرے محبوب دے دروازے تے مبارک بادی پیش کر اللہ فرمایا جبریل جلدی کر اج بوانے والی بڑی خوش ہے نی ذریت عمران پڑھدا پیا منبر حسین تے جلدی کر جد جبریل آیا ہاتھ آکھاں اتفاق آکھاں اس ویلے کائنات رسول حسین نو چاک کے باہر آئے پہلی زیارت کیتی ہے ملائکہ دے سردار نے جبریل نے امام حسین علیہ السلام دے چہرے نوں غور نال ویکھیا
پیار کیتا اس وقت ہاتھ چومے جویں جویں ہاتھ چومدا گیا نا دیکھیا تا مولا اے حسین دیاں ہتھیلیاں ویکھو نا ادیاں لکیراں کیا آدیاں ہیں ایڈے سونے ہاتھن لکیراں کے ڈسینیاں نبی مسکرا پینڈے کے فرمائیں پل وچ ستے ہوئے بخت جگدا اے لوہ محفوظ تے لکھیا مٹدا اے پائے آباد و شاد رہو زندہ و سلامت رہو کائنات سلطان نے مسکرا کے تے مسکرا کے آکھیا کیا جبریل دے پاسے دے کے ہاں بھائی پل وچ ستے ہوئے بخت جگدا اے لوہے محفوظ تے لکھیا مٹدا اے لوہے محفوظ تے لکھیا مٹدا اے رب دی رضا وی ہے اس دی رضا آکھے سلطان نے نبیاں دا تے اج میرا سونا حسین آیا ہے اج ساڈے دلاں دا کیا بات ہے زندہ باد بھائی سونا حسین آیا ہے تے اج ساڈے دلاں دا چین آیا ہے کوئی واہ واہ تے کرو ایڈا میں ٹاپ دا تہن قصیدہ سنا ہے علی علی حق دا امام یا علی ولی شیر بات بڑا چنگا آ گیا اے بندے آ دے نہیں جدے ایک پتر ہوئے تو بندے آ دے دعائیں منگ دے بھائی شاء اللہ جوڑی رلی آج ایک گل میں بڑی خوبصورت انداز دے نال کرنا چاہنا جدہ امام حسین علیہ السلام دنیا تے آئے نا ویڑا بطولے چک منظر بنے آئے میرا پتر میں ویکھی زندگی دراز ہوئی ویڑا رسول اچ ویڑا علی اچ منظر بنیا تے ہویا کیا ہے ہاں بھائی رب نے لائے اج کیڈی ساری جانی ہے انہاں نو بنا کے اس قلم تروڑی ہے ہاں کیا بات ہے سارے بولو یار میرے نال زندہ باد جیندے رہو تے وسدے رہو آباد و شاد رہو ہاں بھائی رب نے لائے اج کیڈی ساری جانی ہے انہاں نو بنا کے اس قلم تروڑی ہے انہاں نو بنا کے اس قلم تروڑی ہے کوئی نہیں زمانے اُتے اس دے دلا چم چم آکھے کو حسن پھرا تے اج میرا سونا حسین آیا ہے اج ساڈے دلا دا چاہ بولو بھوانے والے اج نہ بھلے سو تے وقت کدے بھلے سو سارے ہاتھ چا کے بولو دل دا چین آیا ہے تے اج میرا سونا حسین آیا ہے اج ساڈے دل دا چین بس بڑی ہوں بھائی بے شک کتے اڑ دیا رہا مسئلہ ہی کوئی نہیں تو سجی ہو پائے کسی آواز چنگا آ گیا تیار ہو بات کسی سنا وا ایک آدھا کھلا اور اگا آ میرے بچے ہاتھ اگے آ آج لاؤ بھائی آج یار آج ہوں سلوات پڑھ لو ہو گئی کام پورا اچھی آواز نال سلوات پڑھ کرما ایڈا فاصلہ کر کے تو بس منہ گٹی بیٹھا رب اکبر نے تیری شان ودھائی غازی چک دی پئی اے تیرے در تے خدائی گا بڑی مہربانی تو سجیو پائے ماں حسنے دی رادیوں نے ڈوے ہاتھ بلند کر کے ولایت دی گواہی دے کے سارے بولو نعرہ ہے
ਵਧਾਈ ਗਾਜ਼ੀ ਝੁਕਦੀ ਪਈ ਤੇ ਲੈ ਦਰ ਤੇ ਖੁਦਾਈ ਗਾਜ਼ੀ ਜਿਹੜੇ ਨੌਕਰ ਬੈਠੇ ਹੋ ਸਾਲ ਬੰਦਾ ਕੰਜੂਸ ਨਾ ਹੋਵੇ ਵਾਹ ਪੱਖੇ ਵਾਲਿਆ ਪੂਰਾ ਹੱਥਿਆ ਮੈਂ ਨਾ ਪੂਰਾ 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 ਹੱਥਿਆ ਮੈਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਜਲ ਤਵੱਤਰ ਮੈਂ ਇਨਾਮ ਦੇ ਆਲੀ ਆਲੀ ਆਬਾਦੋ ਸ਼ਾਦਰੋ ਕਿਹਦੇ ਵਹਿੰਦਾ ਪਿਆ ਆਇਆ ਸ਼ੇਰ ਸੁਣ ਲੈ ਇੱਕ ਵਾਰੀ ਵੱਤ ਕਰਦਾ ਰਵੇ ਆ ਪੱਖਿਆ ਲਿਆ ਪੁਰ ਹੱਥ ਆ ਹੱਥ ਖਲੋ ਨਾ ਸਹੀ ਤਾਂ ਜਲ ਕਰਮਾ ਲਿਆ ਫਿੱਟੋ ਆ ਸ਼ੇਰ ਮੈਂ ਸੁਣਾਵਣ ਲੱਗਾ ਇਹ ਪੱਖਾ ਵੀ ਤੇਰਾ ਉੱਤਾਂ ਦਾ ਤੂੰ ਹੀ ਉੱਤਾਂ ਰੱਬ ਅਕਬਰ ਨੇ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਵਧਾਈ ਗਾਜ਼ੀ ਝੁਕਦੀ ਪਈ ਤੇਰੇ ਦਰ ਤੇ ਖੁਦਾਈ ਗਾਜ਼ੀ ਝੁਕਦੀ ਪਈ ਜ਼ਮੀਨ ਨਾਲ ਵੈਲਡੋ ਭਵੇਂ ਪੀਰ ਨਾਲ ਬੋਲਣਾ ਨਹੀਂ ਬੰਦਾ ਜ਼ੁਬਾਨ ਰੱਖਦਾ ਹੋਵੇ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਵਧਾਈ ਗਾਜ਼ੀ ਝੁਕਦੀ ਪਈ ਤੇਰੇ ਦਰ ਤੇ ਖੁਦਾਈ ਗਾਜ਼ੀ ਝੁਕਦੀ ਪਈ ਏ ਤੇਰੇ ਦਰ ਤੇ ਖੁਦਾਈ ਗਾਜ਼ੀ ਯਕਮ ਸ਼ਾਬਾਨ ਨੂੰ ਆਲੀਆ ਸਹਿੰਦੀਆਂ ਮਤ ਦੋ ਖਾਲੀ ਤ੍ਰੈ ਨੂੰ ਸਰਕਾਰੇ ਸ਼ਬੀਰ ਚਾਰ ਸ਼ਾਬਾਨ ਦਾ ਦਿਨ ਚੜਿਆ ਤੇ ਹੋਇਆ ਕਿਆ ਹਾਂ ਬਾਈ ਹੋਇਆ ਚਾਰ ਸ਼ਾਬਾਨ ਉਜਾਲਾ ਸੁਬਾਨ ਅੱਲਾ ਇਹ ਥੋੜੇ ਜਿਹੇ ਫੁੱਲ ਰਮੰਦੇ ਨੇ ਮੰਜ਼ਰ ਮੈਂ ਬਣਾਵਣਾ ਮੰਜ਼ਰ ਮੈਂ ਬਣਾਵਣਾ ਹੈ ਕੰਟਰੋਲ ਤੁਸਾਂ ਕਰਨਾ ਹੈ ਪੁੱਛੋ ਸੈਯਦਾਦਾ ਚਾਰ ਸ਼ਾਬਾਨ ਨੂੰ ਹੋਇਆ ਕਿਆ ਹਾਂ ਬਾਈ ਰੀਤ ਮਨਾਈ ਗਾਜ਼ੀ ਓ ਮੇਰੇ ਅਲੀ ਵਿੱਚ ਵਤ ਬਹਾਰ ਹੈ ਆਈ ਤਾਜ਼ੀ ਫਿਰਾਂ ਤੇਰੀ ਰੀਤ ਮਨਾਈ ਗਾਜ਼ੀ ਕੀ ਬਾਤ ਹੈ ਨੌਕਰਾਂ ਹਜ਼ਾਰ ਵਾਰੀ ਯਾਦ ਖੁਦਾ ਗਵਾਹ ਹੈ ਤੁਸਾਂ ਮੁਲਕ ਫਿਰ ਆਖ ਦੇਣਾ ਯਕਮ ਦੋ ਤ੍ਰੈ ਚਾਰ ਸ਼ਾਬਾਨ ਦਾ ਦਿਨ ਚੜਿਆ ਫਨਵਾਣ ਵਾਲਿਓ ਅੱਲਾ ਗਵਾਹ ਹੈ ਪੂਰੇ ਜ਼ਿਲ੍ਹੇ ਦਾ ਮਜਮਾ ਹੈ ਜੰਗ ਦੀ ਧਰਤੀ ਦੇ ਲੋਕ ਬੈਠੇ ਹੋ ਚਾਰ ਸ਼ਾਬਾਨ ਨੂੰ ਹੋਇਆ ਕਿਆ ਹਾਂ ਬਾਈ ਕੀ ਬਾਤ ਹੈ।
نوکر سبحان اللہ وت آخ نوکر جنہ جنہ دا دل جو شیر وت پڑا پورا پنڈال حلالی ہون دا ثبوت دے وے دوے ہاتھ بلند کر کے میرے مرشد دا نام چا کے سارے بولو نعرہ حیدری سونا منظر ہو سی سبحان اللہ کچھ آ رہی ہے تو سجی ہو پائے ماں حسین دی رادیوں نے مولا تواڈیاں دعاواں قبول فرما شیر وٹ بڑا کمال آ گیا بطول دے نوے شہزادے امام ہیں عید والے دن جبریل کپڑے لے کے آیا ہے مگر جڑا لباس آیا ہے او عرشاں توں آیا ہے او سیتا سیتا آیا ہے آ تک گڑساواں غادی کہ کواں دے نہ بھائی کپڑے جبریل حسین جوڑا پایا حسین جوڑا پایا تیرے اتنے پاک بطول بھی راضی تیرے کپڑے سیت نبی دی جائی گا بولو بڑی مہربانی تواڈیاں زندگی ہون اے جشن ہون سرکار چلو شیر میں سنا دینا بچے اصرار کیتا ہے میں کنجوسی نہ کراں اجازت ہوے تو سنا دے واں خدا گواہ ہے جشن میں بالکل مطمئن میرے حصے دا جشن ہو بے شک ہوں میں صرف اور صرف دعا لینی زندگی سرکار عباس انہوں ایک دفعہ جنگ لڑن دا موقع ملیا عمران وقت کیڑا آئی ویلا کیڑا آئی جنگ کیڑی آئی میدان کیڑا آئی ہاں بھائی سونے جنگ سفید دان آیا امل بنی شالا جیو پائے شالا بستے رہو تو نظر نہ لگے پوچھو سیدادہ ہویا کیا ہے ماحول کیڑا بنیا ہاں بھائی سوڑے جنگ تفین دہانے آیا من بنین دہانے آیا من بنین دہانے بڑھ کے علی سے دشمن دی پلٹائی بازی رکسی دنیا تیری یاد لڑائی گا بہت مہربانی خدا گواہ ہے میں بالکل مطمئن ہوں تو سا کمال کر چھوڑیا ہے یہ جشن ہوندے جشن کوئی بیٹھ کا دا نا نہیں
جشن ہوندا لفظ دا تے قصیدے اچھے ہوویں خوبصورت انداز دے نال پڑھو لو جی آخری میرا قصیدہ تو دے بعد پانچ ہور لو جی قصیدہ سرکار امام حسین علیہ السلام اے جڑے بندے اجا تائیں نہیں نہ ہلے انہوں نے چیلنج کریں دا پہ آپ تھوڑا جا ہون کنٹرول کر بویا پہ ہے پروگرام جناب ویلا یزار تے رب ولو چین دا ویلا یزار تے رب ولو چین دا ویلا یزار تے رب ولو چین دا ویلا من میں کھوچ پڑا زندگی ہوگی من میں کھوچ زندگی ہوگی تیری زندگی رب ولو چین دا ویکھیا مسلے اُتے چہرہ حسین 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 دا نا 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 میں ویکھیا مسلے اُتے چہرہ حسین دا میں ویکھ کرما لیا توجہ میرے پاس ہے دشمن حسین دے نال دشمن علی دے نال منکر حسین دے نال گل پہ کرے نا جتنے جشن منائے بیٹھے ہو حسین دا واسطہ نے گل توجہ نہ سننی ہاں بھائی بان کدی ملا تم بچا انسان دا جشن منایا کر تن شعبان دا ہاں تو سجیو پیا بادو شاد رو کر لا چاچا آیا چاچا بھائی آیا جذبات تیری زندگی دراز نہ سٹ میں نپا چھوڑ کر مالیا سارے وجے پاؤ نو کراں بسم اللہ کراں کیا بات ہے سنی بھائی تو میں انگلی چنگے لگ رہے تو زیادہ میں نے یہ لائک کر دیں تو سجیو پیا بادو شاد رو وسدے رو جڑا او بھائی ہم وڈی بیٹھا ہے نا قرآن دی قسم میں منہ وچ پھول چا کے سارے وے سڑے سات میں ویکھنا ہے لطف لینا ہے شیر دا میں منکر حسین دے نال دشمن علی دے نال گل پہ کرے نا ہاں بھائی بار کد مولا تو وے بچا انسان دا جشن منایا کر تن شعبان دا بار کد مولا تو وے بچا انسان دا جشن منایا کر تن شعبان دا پڑھنی دا فائدہ ہوے تینو قرآن دا لگدا نہ پتا سانو کدی ماں بھین دا لگدا نہ پتا سانو کدی ماں بھین دا مٹی اتے ہوندا جے نہ سجدا حسین دا آہا کیا بات ہے شادرو کچھ چاس آئی ہے کوئی مزہ آیا ہے جی وال پڑھنا ہے تے نعرہ ہی والا وے ہاں جی کیا جیندے رہو وستے رہو قرآن دا واسطہ نے ابے سورے نعرے نہ مارو میں کدی منہ کر ویسا ڈوے ہاتھ بلند کر کے حق دا امام یا علی ولی ہاں بھائی بن کد مولا تو میں بچا انسان دا جشن منایا کر تن شعبان دا پڑھنی دا فائدہ ہوے تن کیوں سجدہ حسین بیٹھے ہو حسین
کیڑا سونا نام ہے میرے مرشد دا حسین حسین سنا سا اے تو سن لے مولا تن سارے حج تے لے ونجے اللہ دا گھر ویکھو نالے او در ویکھو جتھوں علی دی ماں لگی آئی بڑا لطف آندا نے میں عمرے تے گیا خدا گواہ ہے نظارہ ہی وکھرا ہے جس ویلے بندہ طواف کریندا نا مگر دشمن حسین دے نال اعتراض پہ کریندا ہے ہر جا تے ذکر حسین ہوندا پیا تے سارا سال انہاں دے ہتھ وچ علم ہوندا تے شبیاں برآمد کریندے میں منبر تے کھڑو کے دشمن علی دے نال گل پہ کرے نا دشمن حسین دے نال گل پہ کرے نا ہاں بھائی لڑ کے حسین نال حج جدو کر دائیں رب دے ہی ویڑے وچ رب نال لڑ دائیں بول یار بول تھوڑا جا کیا بات ہے اے بھوانا یار ہاں گل میں وڈی کر چھوڑی اجا نہیں تیاری کرنی ہے نیار حسین لفظاں دی خیرات ثاقب تیری زندگی ہوئے ماں حسین دی تیرے تراضی ہوئے کمال دا شعر لکھیا اس اینڈ جڑا لفظ ہے توجہ کرنی ہاں بھائی لڑ کے حسین لال حج جد کردا ہے رب دے ویڑے وچ رب لال لڑدا ہے لڑ کے حسین لال حج جد کردا ہے رب دے ویڑے وچ رب لال لڑدا ہے اون دے گھوڑے گھوڑا پیا بنے دا حسین دا او نبی بولو بولو سخی لال کلندر کیا بات ہے تو سجو آباد و شاد رہو زندہ و سلامت رہو بھائی آخری میرا قصیدہ ہے ٹائم کافی ہو گئے جی اینج ٹھڈے نعرے مارنے نے تو میری چھٹی تری تو چار سال بس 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 حوصلہ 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 یہ مین بو گہن دکھلنا ہے کیا کرنا دکھلنا ہے کرمال ہے خیر خیر جشن ہوندہ ہے وہ کرمال ہے چنگا اٹھا شکرے اس دجد بات فیٹ تو حسینیت بس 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 حوصلہ یزیدیت یزیدیت بارا بارا سکی علی کلندر تیار ہو بھائی سارے جتنے بیٹھے ہو جڑے کھڑے ہو بیٹھے ہو جڑے اگے پیچھے سارے تیار ہو قصیدہ سناواں تے چنگا جا تھوڑا جا بسم اللہ دا آواز اچو ہوے نا ہے پروگرام سارے دے ایک واری سارے آکھو بسم اللہ اے او شابان دی چار جگ تے نور چھا گیا قرآن دے غلاف وچ عباس آ گیا شابان دی چار جگ تے نور چھا گیا قرآن دے غلاف وچ عباس آ گیا شابان دی چار جگ تے نور چھا گیا قرآن دے غلاف وچ عباس آ گیا شابان دی چار جگ تے نور چھا گیا قرآن دے غلاف وچ من ویکھ من ویکھ میرا پترا من ویکھ تھوڑا کنٹرول کر بھائی شابان دی چار جگ تے نور چھا گیا دنیاں دے غلاف وچ آبادی آ گیا شابان دی چار جگ تے نور چھا گیا دنیاں دے غلاف وچ آبادی آ گیا کردار وچ نبی گفتار وچ علی سخی حسن حسین دا احساس آ گیا زینب دی دو جہاں تے بن کے آس آ گیا
بڑی مہربانی میں کوئی تھکن والا ہاں کون عباس غازی کے کواں دیں عمر بنی دا بچڑا یار ایک منٹ تو بہ میں اتھوں چھڑ چھڑیندا پیا تو داد ویکھ ویندی کدے اسا کوئی سپیکراں دے محتاج ہاں ذہن میرے پاس ہے عمر بنی دا بچڑا تیرے کیا کہنے تیرا مقام ہی وکھرا ہے تیرا عہدہ ہی وکھرا ہے پوچھا سیدہ دا کیویں دساونا چاہنا ہاں بھائی ایندا در تے پئی جھکدی وفا ہے سر چلے بھائی وہ چس آئی ہے جی نہیں لے بھائی آ گئی ہوں آ گئے ہوں میں ویکھنا ہے شاہ جانے تے راہ جانے ہاں بھائی در تے پہ جھکدی وفا ہے اک سجدہ پہ کردی حیا ہے اگلا قصیدہ سن لیا تو چنگا راس اچھا میں ٹنگو ہے نوکر ہزار واری آد بندے منہ اڈی بیٹھے مزدوری شاہ ٹنگی پہ میں انج ہی پڑھ دوں کنجوسی تو میرا سونا میں کیتی کریں تو کیوں چپ کر کے بیٹھ شالا بستے رو آباد و شاد رو ہاں بھائی ایتا در تے پہ جھک دی وفا ہے ایتا سجدہ پہ کر دی حیاء ہے ایتا مالے تے بن کے آیا سیدہ فاطمہ دی دعا ہے حدین دی پناہ کعبے دی سجدہ گا انگوشتری دین دا علماء سے آ گیا الحمد ہے شبیر ونا سے آ گیا کیا بات ہے کیا بات ہے بڑی مہربانی جڑا بانی دی طرف من حکم ہوا ہے آخری میرا قصیدہ تے یا علی مدد تیرا دی رویا ہے میں سفر لمبا سارا کرنا ہے جی کرا کیا بات ہے ریڈی کر چھڑی ہر شادی لو بھائی تیار ہو آج چلیے بھلا کتھے بین الحرمین کربلا تن وکھاونا چاہنا ہے اتھے نہیں جشن اسی کربلا اگر اجازت ہوئے تو میں اکٹھا قصیدہ سناون لگا اے اترے تے چار شبان دی گالی چل گئی ہے پاک علی سرکار دی جوڑی اج رل گئی ہے اترے تے چار شبان دی گالی چل گئی ہے پاک علی سرکار دی جوڑی اج رل گئی ہے اترے تے چار شبان دی گالی چل گئی ہے پاک علی سرکار دی جوڑی اج رل گئی ہے سارے بولو پاگلی سرکار دی جوڑی اج رل گئی ہے تلے ہونا بھائی ہن میرے ال ویکھنا ہے جشن مناون آئے بیٹھے ہو لین میں سناون لگا ستر میں سناون لگا دعا تسا کرنی ہے چال شباب دی گل چل گئی ہے پاگلی سرکار دی جوڑی اج رل گئی ہے منکراں دے دلاں تے اگ جڑی بل گئی ہے
پاکلی سرکار دی جوڑی اج رل گئی منکراں دے دلاں تے اگ جڑی بل گئی ہے پاکلی سرکار دی جوڑی آخری شیر میں ٹر ویسا تے جتھے میں جشن پڑھی وینا جب منصف مزاج ہو کہ ہو سونا خدا گواہ تے دعا کرے سو ذاکر اتنا جشن زور نہیں لیندے یہ میرا چیلنج ہے تہاڈیاں زندگیوں ہیں ترے بندے میں تاڑی کھلنا میرا بچہ میں نے ویکھو تو کی ویکھ جولے لال والے بھی سنیا سا ایک واری اے تو سن میں ویکھنا بھائی آخری میرا شعر ہے میں دھرتی ہلا کے ویسا جڑا بندہ آدھا میں بول نہیں سکتا بھائی مذہب دے لوگ آئے بیٹھے ساکب مت غیر مذہب دے لوگ ہوئے پچھن ذریت عمران کیڑی جوڑی کون جوڑی جوڑی دا تعارف کرا ممبر تے کھڑو کے بوانے دے جشن وچ سپیکر تے اعلان کر کے دساونا چاہنا ایک صاحب را دا سلطان اے تو دا ادب دا کل قران اے بول بول سخی لال کلندر بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات